ہاں بلوچا، کی کرن ڈیا؟ کی کھان گیا؟ آ خیر ہاں، اساں وی ناشتہ کرنا بلوچ بھائی۔ توں تے پرے ہو اک۔ چل ہویا، اک ادھروں مارن ڈیا، اک اودھروں مارن ڈیا۔ آ نہ کر۔ شوارما۔ کی کہن ڈیا؟ شوارما۔ چل ٹھیک اے۔ شوارما کیہڑا کھانا ای؟ وڈے گوشت والا کہ چھوٹے گوشت والا؟ وڈے گوشت والا۔ وڈے والا تے ماما ہوندا ای۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ ڈیرے اتے بیٹھے آں، صبح دا وقت بڑا خوبصورت اے، ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی اوہ چلن ڈئی اے۔ تے صبح دے ٹائم نال جیہڑا اے نا اوہ ویڈیو شوٹ کر لئی دی، کیونکہ سارا دن جیہڑا اے نا اوہ بڑا اوکھا ہوندا اے اینی شدید گرمی دے وچ باہر نکلنا، کہ گرمی دی شدت اینی کو ہوندی اے کہ پسینے پسینی ہو جاندی اے تے گھبراہٹ جیہڑی اے نا اوہ شروع ہو جاندی اے۔ تے ایہی کری دا کہ صبح صبح جیہڑی ویڈیو بنانی اے ماڑی چنگی، اوہ بنائی تے سارا دن جناب سائے دے تھلے کڈھیا۔ سارا دن جیہڑا وے اوہ گرمی توں بچی دا وے۔ تے ڈیرے دے اتے بیٹھے آں، جانور جناب چارہ کھان ڈئے نیں، گھمن پھرن ڈئے نیں، اور اسی اپنا صبح the routine دا جیہڑا کم ہوندا اوہ کری دا وے۔ تے اسی بچیاں نال اج کرنے آں گپ شپ کہ بچیاں دے اج دے دن بھر دے جیہڑے پلان نیں اوہ کی نیں، تے اوہ اج تہاڈے نال کراں گے شیئر۔ اور اج دا جیہڑا اپنا حال حوال اے، اوہ اپنا تہاڈے نال جیہڑا اے نا اوہ شیئر کراں گے۔ تے کرنے آں جی بچیاں دے نال گپ شپ۔ ہاں بلوچا، کی کرن ڈیا؟ کی کھان گیا؟ آ خیر ہاں، اساں وی ناشتہ کرنا بلوچ بھائی۔ بلوچ صاحب صبح صبح جی کرن لگے نیں ناشتہ، تے ناشتے دے وچ جناب ماشاءاللہ مزے والا جیہڑا کدو اے نا، آئے ہائے، اوہ بنیا۔ پچھے اپنا زبردست جیہڑا چولہا اے، اوہ چلن ڈیا جناب، ددھ کڑھن ڈیا۔ ناشتہ اپنا کر کے اوہ صبح دے ایہناں دے نال پوری گپ شپ جیہڑی اے نا اوہ اسی کراں گے۔ اوہ تارا اودھر جا کے تے ڈنگر جیہڑا نا اوہ بنھن ڈیا۔ بلوچا، اج کی لانا وے؟ اج کیہڑا بیج لانا وے؟ پھٹاں دا۔ ہائے، پھٹاں دا۔ کنی جگہ، کنا کو لانا وے؟ 2۔ خیراں، ودھیا ہو گیا، ودھیا ہو گیا جی۔ تاریا، ادھر آ۔ کتھے ہونا اج کل؟ نظر نہیں آندا کوئی وی۔ کتھے وی نہیں، چونڈی مشین لگی سی، مٹی سٹان ڈئے ہاں۔ کنے دن ہو گیا وے، توں نظر نہیں آیا۔ تے کوئی یار، کوئی گل نہیں ہے، کوئی یاریاں نہیں۔ ہیں؟ اسی جناب ویکھنے آں کہ تارا صاحب کدوں لبھن دے، کوئی بہہ کے اپنا کوئی گپ شپ ماراں گے۔ تے کی گل اے یار، بڑا بٹن کھولے نیں، کوئی بدمعاش بدموش تے نہیں بننے شروع ہو گئے؟ ہاں۔ اج طبیعت خراب اے۔ کی ہویا طبیعت نوں؟ نہیں پتا۔ لو، پتا وی نہیں ہے کہ طبیعت نوں کی ہویا۔ تے ایہناں دا کی کرنا ای؟ ایہناں دا؟ ہاں، ہاں۔ کچھ وی نہیں، دانے پئے کھاندے نیں۔ آ بلوچ لیٹیا اے۔ ادھر آؤ، ادھر آؤ۔ زیادہ؟ ہاں۔ سنا، کم کنا کو سکھیا ای؟ ایہہ ادھا سکھیا وا۔ نہیں یار، صحیح دسیں۔ آہو، ادھا سکھیا۔ تے کی دیندے نیں استاد ہن؟ 2000 روپے۔ ہفتے دا؟ ہاں۔ آہ، خیراں ہوئیاں نیں۔ تے سانوں ماما اجے تک کچھ وی نہیں توں کھوایا ہے۔ کی خیال؟ او پرے توں ہی تے۔ او بلوچا۔ ہاں جی۔ اج کوئی پارٹی نہ کری۔ میرے کول پیسے نہیں۔ اے توں تے پرے ہو اک۔ چل ہویا، اک ادھروں مارن ڈیا، اک اودھروں مارن ڈیا۔ آ نہ کر۔ تے کتھے گیا ای اوہ؟ طیب کتھے گیا ای؟ اوہ ددھ دین گیا۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ جی، سورج جیہڑا نا، اوہ روشن ہو چکیا اے، چڑھ چکیا سورج بڑا زبردست۔ پوری اپنا جیہڑا نا ایس ویلے سورج اوہ اپنی آب و تاب تے وے۔ اوئے تینوں کی گل اے؟ توں ضرور ساڈا اپنا سر پاڑے گا تے فیر ای ساڈے ہوئے گا۔ ہیں؟ آ نہ کر، نہ کر، میں تیرے کن پُٹ چھڈنے نیں۔ چل پرے ہوئی جا۔ جا دیا، اج تیار ہو جا، ٹھیک اے۔ اچھا۔ تے اج شہر چلیے پارک چ، اوتھے جناب ساری دیہاڑی انجوائے کراں گے۔ اچھا۔ تے چلاں گے پچھلے پیر نال، ٹھیک اے۔ جو کھانا ٹائم نال دس دے، گھروں بنا کے کھڑیے کہ اوتھے جا کے کھائیے، دس۔ اوتھے جا کے کھائیے۔ کی کھانا دس، فرمائش کر جو دل کردا۔ اک پیزا۔ اچھا۔ اک شاورما۔ اک شاورما۔ بلوچ صاحب کہنے نیں اک پیزا تے اک شاورما۔ ناں صحیح لے، فیر تینوں کھواواں گا۔ ہیں؟ شاورما بول، شاورما۔ دس اودھر کی کہنا اے؟ سنو جی گل جی۔ شاورما۔ شاورما۔ کی کہن ڈیا؟ شاورما۔ چل ٹھیک اے۔ شاورما کیہڑا کھانا اے؟ وڈے گوشت والا کہ چھوٹے گوشت والا؟ وڈے گوشت والا۔ وڈے والا تے ماما ہوندا ای نہیں۔ تینوں کی گل، تینوں صبر نہیں اے؟ ہیں؟ اج ایہنوں نہ چھرا پھیریے، ایہنوں نہ لے چلیے۔ ہیں؟ ایہہ بڑا مہنگا جے۔ کنے دا؟ 50,000 دا۔ چل وڑ، 50,000 دا ایتھے۔ آہو یار۔ اچھا، ہور کی کھانا ای اوتھے؟ آئس کریم کیہڑی کھانی اے؟ چھوٹی۔ چھوٹی کیہڑی ہوندی، اوہدا ناں نہیں اے؟ آئس کریم چھوٹی۔ کہ فیسٹ کھانی اے، چاکو بار کھانی اے؟ چاکلیٹ۔ چاکلیٹ کھانی اے جی، چاکلیٹ۔ ناں سنیا ای کہ اپنا کدی وی اگے؟ جا مینوں لیا کے کھوائیں اج۔ پر تینوں اوتھے کھواواں گے، ٹھیک اے؟ دو پیسے۔ پیسے میں ای دینے نیں۔ میرا ای اپنا، کی کہندے، سر تے میریاں ای جتیاں۔ میں ای دیواں تے فیر توں لیا تے فیر توں مینوں کھوائیں۔ اپنے پلیوں جی کھوا۔ اینے پیسے کمانا جی، بھانویں کھوا دیں گا تے کیہڑی آخر آ جانی۔ 50 پیسے نا۔ پیسے میرے کول نہیں ہے وے، کھلم کھالی بوجھی، کوئی پیسہ نہیں ہے۔ تے میری کھلم کھالی۔ تے تیرے نہیں نا خالی ہے کوئی۔ چل ٹھیک اے جی، سارے نوں تیار کر لا، موٹر سائیکل میں لے آواں گا، موٹر سائیکل تے بہواں گے تے جناب چلاں گے، ٹھیک اے۔ تارا توں جانا ای؟ اینے بندے بہہ جانے موٹر سائیکل؟ اوہ بہہ جاں گے اسی، لوکی چھ چھ ست ست بہہ کے تر جاندے، اسی چار۔ چل اسی پچھے ریڑھا جوڑ لینا۔ چل ٹھیک اے، ریڑھا نہیں جوڑنا، انج ای بہہ کے جانا موٹر سائیکل تے۔ میری اج دی ویڈیو ہو گئی جی مکمل۔ ویڈیو دے وچ بچیاں دے نال گپ شپ لگائی، اپنے ڈیرے دا تہانوں ماحول وکھایا، جیہڑا روٹین دے نال وکھائی دا۔ کدے کوئی چیز ویکھ لئی دی، کدے کوئی وکھا دئی دی۔ تے ایہہ ہوندا روٹین ورک۔ تے روٹین ورک دے وچ ایہی چیزاں جیہڑیاں نا اوہ دکھان والیاں ہوندیاں نیں کہ دیہات دی زندگی کیسی ہوندی اے، دیہات دے جیہڑے لوک نیں اوہ اینا سادے زندگی نوں کس طرح بسر کردے نیں۔ تے کیسی تہانوں لگی اے، کمنٹ باکس وچ ضرور دسیو جے۔ ویڈیو نوں لائک کریو جے، اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو۔ مینوں دیو ایہناں لفظاں دے نال اجازت۔ ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔